وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فرماتے ہیں رب فرماتا نمازہ پڑھو ایک جنت ملے گی، روزے رکھو ایک جنت ملے گی، زکاة دیو ایک جنت ملے گی، پر جڑا رب کو ڈر جاندہ میں رب دو جنتاں دیندہ میں۔ نوجوانوں بادشاہ نے جفا مارے آؤ تے مار کے آکھیا وائے منڈیا کمال کر چھڑے آئی، پلاؤ بھی پکے دیگا بھی بن گئی ہوں، لنگر تقسیم کیتے جا رہے ہیں، طلاق بچ گئی ہے۔ نوجوانوں یاد رکھیں آجے امام ابو یوسف دی چھوٹی عمر ہے، بادشاہ اپنے محل دے وچ لے گیا، پستے دا ملک شیک بھی پلایا تے جدو جان لگنے اونٹ لتے سونے دے بھی دیتے ہیں، آپ ہی اونٹ لتے سونے دے لے گئے، اپنے گھر والے آ رہے ہیں، او یہودی کھڑا میں فرماتے ہیں پیچھے ہٹی جا، تو یا کھیا سی جتنا تیرے اونٹ سونے دے لتے آن گئے، اب ایک آگئے نہیں چک مکان پیچھے ہٹ جا، انہیں اپنا مکان پیچھے کر لیا۔ سنے آجے نوجوانوں توجہ کریں آجے جڑے بلے گرد قریب گئے اپنی ماں نو آکھیا نی اماں صفائیاں کر دے، پوچھیا پترا کی بنے آویں، اماں پیچھے آویں، اوٹ سونے دے لتے آ رہے ہیں، ماں پریشان ہو گئی، آکھیا پترا کتھوں لے کے آیا میں، امام ابو یوسف دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے، رو کے دیان نی اماں جس قرآن نو گلاں کر دی رہی ہیں، اجے تے میں اودی کی آیت پڑھی ہے، رب نے اینا دیتا میں جے پورا قرآن پڑھا رب کنا کوتے وے۔ قرآن کلام میں اے قرآن کلام میں خدا بندی آیا نبی تے اگوں کونین پڑھیا اسے وادی آبادی بے آبانے اندر کسے رات پڑھیا کسے رین پڑھیا تے کسے ممبری مصلی تے سیج اتے مسلط سے جیتے اسے نالی آرامت چین پڑیا اوہ انجے کسے نہیں پڑیا سردار سائیاں نیزت سخی حسین بنے اللہ
اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبی حبیبی کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے نہایت ہی واجب الاحترام دوستوں بزرگوں عزیز ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی یہ محفل میلاد مصطفیٰ بسلسلہ دستار فضیلت دے حوالے دے نال میرے برادر گرامی محترم جناب محمد امجد علی ورک صاحب میں مبارک باد دینا وا تسی اتنے اتنے تشریف لے کے آؤ. اے نا تھوڑا جا کوشش کرو کوئی بندہ پیچھے آ جاؤ ایک بندہ پیچھے آ جاؤ تے انہاں نوں موڑو. انہاں نوں لگدا بھوک لگی ہوئی ہے تے لنگر بھی بنیا ہے تے تھوڑا جا انہاں نوں کو صبر کر لو انشاءاللہ لنگر ملے گا. تو میں مبارک باد دینا پائی محمد امجد صاحب نو انہاں دی تہاڈی ساری برادری نو مہمان تشریف لے کے آئے اہل محلہ کہ انہاں دے بیٹے حافظ محمد دانیال نے قرآن پاک مکمل حفظ کیتا. میرے دوستو بڑی خوش قسمتی والی بات ہے ماں باپ واسطے بھی اور اس بچے واسطے بھی اعزاز ہے. کائنات دے اندر اس تو وڈا کوئی اعزاز نہیں ہے. دنیا دیاں بڑیاں بڑیاں ڈگریاں بندے لیندے نے ہیں بڑیاں بڑیاں پوزیشناں لیندے نے تے چرچے بھی ہوندے نے برادری دے وچ دسیا بھی جاندا ساڈے بچے نے اینے نمبر لے ساڈا بچہ اس طرح پاس ہویا. تے میں کہنا وا کہ کائنات دے اندر اگر سب تو بڑی ڈگری ہے تے او قرآن پاک دی ڈگری ہے. وگرنہ یاد رکھنا میرے دوستو کہ ایک او ڈگری یہ کہ صرف دنیا تے نہیں دنیا دیاں ڈگریاں دنیا تے کام ہون گیاں ساڈے پیٹ واسطے لیکن جڑی قرآن دی ڈگری ہے اس نے دنیا تے بھی کام آنا ہے قبر دے وچ بھی کام آنا ہے تے حشر دے اندر بھی کام آنا ہے. تو اللہ کریم اس بچے نے قرآن پاک حفظ کیتا پڑھیا یاد رکھن دی اس دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. بلا کسی تمہید اور لمبی چوڑی گفتگو دے میں آغاز کرنا چاہنا اپنی گفتگو دا. اگر اجازت ہوئے تے ایک بار محبت ہاتھ چک کے بولو سبحان اللہ. توجہ ہے ایک بار محبت نہ بولو سبحان اللہ. انج نہیں جنہ دے ہاتھ سلامت نے جنوں کو مسئلہ ہے او تھلے رکھے باقی چک کے بولے سبحان اللہ. انج نہیں یار اینڈ لاما نہیں دعانا ہاتھ چک کے ذرا چکو محبت نہ بولو سبحان اللہ. میں کڈے سونے ہاتھ لگن دے نے او یار اونوں پوچھو جدے ہاتھ نہیں تے تواڈے ہاتھ تے اونے جڑے ذکر مصطفیٰ واسطے اٹھدے پے نے سینہ تان کے محبت نہ بولو سبحان اللہ. اللہ سلامت رکھی کوئی لمبا چڑو خطاب نہیں میرے نال تو ساتھ چلتا جانا ہے. اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. رب فرماندا ہے کہ قرآن مومنہ واسطے شفا ہے. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. میرے بزرگ بیٹھے نے کوئی بھی مسئلہ ہوتا ہے تو انہوں پتہ کہ بندے نو ٹھڈ پیڑ ہوئے سر پیڑ ہوئے بندے نو کوئی مسئلہ بن جائے تو ڈاکٹران دے کول جانے دوائی دیندا ہے ٹھیک ہو جانے ہیں تے کدے کدے انج بھی ہوتا ہے تے پھر کسے پاسوں چارہ نہ لگے تے آندے نے یار انہوں دم کرواؤ تے دعا کراؤ. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. انہوں کرواؤ دم تے یا انہوں ادھے واسطے دعا کرواؤ تے دعا دے وچ بھی قرآن پڑھیا جاندہ ہے تے دم کرنے والا قرآن پڑھدا ہے پڑھ کے پھوک ماردا ہے. اس میرے کو ایک بچہ تے او دا بھائی نہیں سی ٹھیک ہے تے انہاں میں پوچھیا ہاں وہ ٹھیک ہو گیا انہاں کہا قاری صاحب وہ بچہ جاندہ نہیں سی کسی دو کول او دا ذہنی کو مسئلہ بن گیا تے اندر قاری صاحب ٹھیک ہو گیا میں کتھوں دم کروایا فلاں فلاں جگہ تو تے میں ہو نال گیا سی اندر نہیں قاری صاحب نال نہیں سی گیا تے میں پھر دم کیویں ہویا اندر جی انہاں بزرگاں نے اتھے پڑھ کے نا قرآن پڑھیا تے پڑھ کے انہاں جڑی نا دم کیتا ہے تے میں کہا ٹھیک ہے اندر ٹھیک ہے. میں کہا یار بندے کہندے نے بابے شے کوئی نہیں تے بابے نے اتھے بیٹھ کے بندہ پہنچیا بھی نہیں ہے دم بھی کیتا وے قرآن پڑھیا ہے تو گھر بیٹھا وے جن نے دم کروانا تے ٹھیک ہو گیا وے. سنو دنیا دے اندر کوئی بھی کتاب اٹھا کے دیکھو
اچھا قرآن کادے واسطے رب نے بھیجیا ہے؟ سانو ہدایت واسطے۔ دیکھو تورات، زبور، انجیل، دیگر جتنے بھی صحائف رب نے بھیجے، کتاباں بھیجی کادے واسطے؟ ہدایت واسطے۔ لیکن انہاں دے وچ صحائف تے ختم ہو گئے، کتاباں دے اندر رد و بدل ہو گیا، تبدیلی آ گئی۔ تورات انجیل پتہ نہیں انہاں کی اپنے کولوں وچ انہاں عائد کر دیتا ہے، تبدیل ہو گیا۔ لیکن ایک نئی تبدیل ہویا تے قرآن تبدیل نہیں ہویا۔ یاد رکھیا جی، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہر شخص بدل جائے گا لیکن قرآن نہیں بدلے گا۔ قرآن ایک واحد و کتاب ہے، یاد رکھیا جی، جڑی دنیا دے اتے کتاب ہے، جڑی سیدھا رستہ دکھاون والی کتاب ہے۔ میرے دوستو، کوئی دنیا دی کتاب پڑھ کے ڈاکٹر بندا ہے، کوئی دنیا دی کتاب پڑھ کے انجینئر بندا ہے، کوئی دنیا دی کتاب پڑھ کے پروفیسر بندا ہے، پر یاد رکھیا جی قرآن او واحد کتاب ہے جنوں پڑھ کے کوئی داتا علی حجویری بندا ہے، کوئی خواجہ حجویری بندا ہے۔ آج بھی تسی دیکھو، یاد رکھا جنہ قرآن نہ محبت کی تھی، انہ دے بھویاں تے تر جاؤ، داتا علی حجویری دے دربار تے تر جاؤ، دینے بھی قرآن پڑھیا جاندہ ہے، راتی بھی قرآن پڑھیا جاندہ ہے۔ توجہ ہے؟ نہیں بولے محبت نہ بول سبحان اللہ۔ دینے بھی قرآن تے راتی بھی قرآن پڑھیا جاندہ ہے۔ آپ سب اگے آ جاؤ، آپ آ جاؤ، آ جاؤ، جے کو کام میں تے پھر تسی اتھے بنے تے میرے کول آ جاؤ۔ اے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ۔ اللہ توانو سلامت رکھے۔ میرے دوستو یاد رکھیا جی، قرآن ہوئے جنہوں ویکھنا بھی عبادت ہے، جنہوں ویکھنا بھی عبادت ہے، جنہوں چھونا بھی عبادت ہے، جنہوں پکڑنا بھی عبادت ہے، اکھاں دے نال ویکھنا بھی عبادت ہے۔ ایک لفظ پڑھیے 10 نکیاں مل دیاں نے۔ سنو، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دے صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماتے نے نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ سویرے فجر دی نماز پڑھ کے ایک قرآن دی آیت سکھ دا ہے، تو انہیں سکھنی کی دے کولے مولوی صاحب دے کولے، عالم دین دے کولے، شرم نہیں کرنی چاہیے دی کہ یار وڈیرے ہو گئے ہیں۔ ابو بکر عمر نے انہاں کی بچپن دے وچ انہاں دین سکھیا سو نہیں، پچھلیاں عمرہ دے وچ۔ حضرت ابو ذر غفاری فرماندے کہ نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ سویرے اٹھ کے ایک قرآن دی آیت سکھے، او دے نالو 100 درجے بہترے جیڑا بندہ 100 رکعت نماز نفل ادا کردا ہے۔ 100 رکعت نماز نفل ادا کرنے نالوں بھی ایک آیت سکھنا بہتر ہے۔ اے دی فضیلت زیادہ بھی ہونے۔ آؤ مدساں صحابہ نے کیویں قرآن پڑھیا تے ایک میں واقعہ پڑھ کے تے میری یاد نہیں مکمل ہن میں قرآن پڑھنے لگا تو تھی ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ۔ اللہ سلام رکھے، ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ۔ اے ہاتھ جڑے نے کل قیامت دے دیاڑے انہاں گواہی دینی ہے۔ اسی آنے سیاسی جلسہ ہوئے، چودھری راضی ہوئے، کو بیٹھا تے ناراض نہ ہوئے، یاد رکھیا جے اے جننے بھی سارے تسی چودھری بیٹھے ہو، جڑا محمد دی محفل وچ آ جائے چودھری ہو جاندا وے۔ انج نہیں، محبت نہ بولو سبحان اللہ۔ فلان راضی ہو جائے، فلان بندہ راضی ہو جائے، پتہ لگے کہ بندیاں نے چوکھے نعرے مارے نے تے یار جڑا حسین دے نانے نو راضی کر لوے۔ نہیں نہیں انج نہیں، تسی بھی بولو سبحان اللہ۔ حسین دے نانے نو راضی کر لوے، وہ دی کنی کوئی شان ہوئے گی۔ آؤ اللہ نے کی فرمایا، ہاتھ چوکے محبت نہ بولو سبحان اللہ۔ پروردگار نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ کتے فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ، کتے فرمایا وَالتِّينِ
والزیتون کتے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. آؤ نوجوانوں توجہ کریں آجے تساں جنہ قرآن پڑھے آؤ انہ دی شان کی ہے انہ دا مقام کی ہے. میں دسنا چاہنا ماں سنے آجے نوجوانوں توجہ کریں آجے آؤ میرے نبی دے صحابہ کی میں قرآن پڑھ دینے. آؤ میں دسنا چاہنا ماں میرے نبی انج کر کے سرکاری ادھی رات نو میرے نبی انج کر کے مدینے دیاں گلیاں دے وچ جاندے نے. میرے نبی ویکھ دین کتے میں ویکھا میرے صحابہ ستے ہی تے نہیں رہ گئے. نوجوانوں میرے نبی جدو گلیاں دے اندر جاندے نے صحابہ دے قرآن پڑھن دی آواز آ رہی ہے. نوجوانوں حدیث پاک دے وچ آندا میں صحابہ اچ قرآن پڑھ دے نے جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان. انہاں دے اڈن دی آواز انہاں دے پراں دی آواز انہاں دے بن بناون دی آواز آندی ہے. انج صحابہ قرآن پڑھ دے نے. ابو بکر بھی قرآن پڑھدا میں عمر بھی قرآن پڑھ دے نے علی بھی قرآن پڑھ دے نے عثمان بھی قرآن پڑھ دے نے بلال حبشی بھی قرآن پڑھ دے نے. نوجوانوں اے او لوگ نے یاد رکھیں آجے نوجوانوں جڑے ساری ساری رات کدے نیندر نہیں آئی قرآن جاگ کے پڑھ دینے. نوجوانوں انہاں نوں نیندر نہیں آندی. ایویں نوجوانوں توجہ کریں آجے میرے نبی دا فرمان یاد رکھیں آجے کل قیامت دا دیانا ہوئے گا جڑے ویلے بندہ قبر دے وچ اتر جائے گا حافظ قرآن قبر دے اندر جائے گا قرآن نو یاد رکھن والا قبر دے اندر جائے گا. جدو منکر نکیر آ جان گے آن کے حافظ قرآن نو آکھن گے مر ربو کا دسو تیرا رب کان ہے ماں دینو کا دسو تیرا دین کی ہے ماں کنت تقولو فی حق کی حاضر رجل دسو تیرا محمد دے بارے کی خیال ہے. سنے آجے نوجوانوں توجہ کریں آجے اس وقت قرآن آئے گا قرآن سامنے آ جائے گا. توجہ میرے والے رکھیں آجے فرشتے سوال کرنگے حافظ قرآن دے کولوں سامنے قرآن آ جائے گا. قرآن آکھے گا اینو نہ پوچھو پہلے منو پوچھو میں جواب دیواں گا. نوجوانوں قرآن آکھے گا تمہانوں نہیں پتا اے او حافظ قرآن جڑا راتاں جاگ جاگ کے کدے سبق یاد کردا سی کدے سبق یاد کردا سی کدے منظر یاد کردا سی کدے دن پڑھدا سی کدے راتی پڑھدا سی. نوجوانوں یاد رکھیں آجے کل قیامت دا دیانا ہوئے گا نمازی نمازیاں دے نال جنت دے وچ جاندے ہون گے حاجی حاجیاں نہ جنت دے وچ جاون گے زکات دیون والے زکات دیون دین والیاں دے نال جنت دے وچ جان گے. نوجوانوں شہید شہیداں دے نال جنت دے وچ جان گے. حافظ قرآن جڑا ہوئے گا او قرآن آواز آئے گی قرآن پڑھدا جا جنت دیاں منزلاں طے کریدا. قرآن پڑھدا جا تے جنت دیاں منزلاں طے کردا جا. توجہ ہے تو بولو سبحان اللہ. میرے ال ویکھو بھی اللہ تانوں سلامت رکھے. انج نہیں ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ. کنوں پوچھیا جائے گا میرے ال حافظ قرآن نو کنوں پوچھیا جائے گا حافظ قرآن سوال جواب ہون گے قرآن سامنے قبر جائے گا بھائی مینوں پوچھو تے پھر او بھی وقت آئے گا حافظ قرآن نو آکھیا جائے گا چل بھائی قرآن پڑھدا جا تے جنت دیاں منزلاں طے کردا جا. یاد رکھیا جی کدے دنے کدے راتی میرے دوستو یاد رکھیا جی تے جنہ قرآن نہ محبت کی تھی حضرت عثمان نے غنی ویکھ لو. آپ قرآن پڑھ دے پہ سن تے قرآن پڑھ دے اس ظالم نے آپ نوجوانوں نیزہ ماریا تے آپ شہید ہو گئے تے خون دے قطرے قرآن دے اتے ڈگے. صدیق اکبر قرآن پڑھیا علی پڑھیا عثمان پڑھیا یہ وہ لوگ نے جنہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے. حضرت سخی سلطان باہو ان دا اسے ہی منظر دا ترجمہ کیتا جڑا مرشد والا بیٹھا ہاتھ چوک کے بولے سبحان اللہ.
ہاں جڑا بے مرشدہ بے وہ نہیں، جڑا مرشد والا وہ بولے گا ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ پیرے باؤ فرماتے ہیں رات رتی رات رتی اور نیند نہ آوے دل باتی حیرانی عارف تھی وہ گل عارف جان کی جانے نفسانی وہ کر عبادت وہ پچھاتا سے تیری ضائع گئی جوانی ہوں میں قربانی تینا تھیا حضرت باغا جنہ ملیا پیر وہ جیلانی نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حاضری۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا پیر، جڑا 11ویں کھاندہ بولے سبحان اللہ، نہیں بولے اچھا بولو سبحان اللہ، کھا کے بھی روند پہ مار دیو پھر بھی نہیں بول دے پہ، اودو تے ساڑھا ساہ نہیں نکل دا، میری بھی دئیں، اودی بھی دئیں، اودی بھی دئیں، یار انج نہیں روند نہ مارو تے ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ۔ سنو قرآن دی عظمت، اے بیکھو میرے دوستو، موبائل ہے نا موبائل، موبائل نو کتنا ٹائم دینے سے 24 گھنٹے، کیوں حضرت صاحب 24 گھنٹے موبائل جب تک بیٹری ختم نہیں ہوئے گی اسی دی جان چھڑ دے۔ بی بی نے موبائل پکڑیا، مرد نے موبائل پکڑیا، بیٹے نے موبائل پکڑیا، بیٹی نے موبائل پکڑیا، ساری رات تے چھوٹا بچہ روندہ رہے گا، ماں نو دودھ پلانا بھی بھول جائے گا، کیونکہ ڈرامے دی قسط نہ ختم ہو جائے۔ توجہ ہے وہ نہیں تسی بولنا، یہ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ کتنا گنا جائے گے، سنو میرے دوستو، اے انگل جڑی چال دی ہے نا، انہیں بھی کل قیامت دے دیاڑے زمانہ بند ہو جان گیا، ہاتھ گواہی دیں گے، جس جگہ تے ہاتھ ساڑا گیا نا، انہیں گواہی دی رہی میں ایتھے اس طرح استعمال ہوئے آما۔ خدا دی قسم یاد رکھیا جی، یار 24 گھنٹے اسی موبائل نو ٹائم دے سکنے ہیں تے 15-20 منٹ قرآن نو نہیں دے سکتے، صرف ایک قسمہ چوٹیاں چکن واسطے انہوں بلیڈ کے الماری وچ رکھ دیتا، رمضان ہے گا تے پھر ویکھاں گے پڑھاں گے۔ نہیں اے موبائل نہ تھی گئی دیوتے کنی اسی ایدی سیفٹی کرنے ہیں، کدی کپڑے نہ کسا مٹی نہ لگ جے، قرآن نو بھی چاہتی ماریا جے بڑی توڑ ہوئے گی، بڑی مٹی ہوئے گی۔ نوجوانوں محبت کرو قرآن دے نال، قبر دے آن دے بچ شفاعت کرے گا۔ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ میں ایک جگہ پڑھن دیا سا حدیث پاک دے بچ ہوندا وے، کل قیامت دا دیہاڑا ہوئے گا کہ 10 بندے انج دے ہون گی، گل 10 بندے جنہ تے دوزخ واجب ہو جائے گی، جنہ تے دوزخ واجب ہو جائے گی تے حافظ قرآن انہاں 10 بندیاں دی شفاعت کرے گا۔ او دے رشتہ دار اجڑے تسی بان کے بیٹھے ہوتے حافظ دانیال، کل قیامت دے یار اللہ نے با عمل حافظ بنائے، ٹھیک ہے، با عمل حافظ
کل قیامت دے دیاڑے 10 بندے ایسے جنہ تے دوزخ واجب ہو جائے گی وہ آکھے گا یا اللہ انہوں بھی جنت چ جان دیو انہوں بھی جنت دے وچ جان دیو انہوں بھی جنت جان دیو میرے دوستو یاد رکھیا جی میں دسنا چاہنا خدا دی قسمیں قرآن او جے دے وچ ہر شے دا ذکر ہے ہر شے دا ذکر ہے آؤ عشق دے داستان سنو قرآن نے کیویں یاد رکھا جی لوگاں دے دل بدلے آخری گل کر کے میں اجازت چاہنا توجہ ہے تو بولو سبحان اللہ میں پتا بڑی دیر دے تسی بیٹھے ہو آخری گل کر کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اسلام قبول نہیں کیتا جی توجہ ہے ایک بار سبحان اللہ کی جنت درخت لگتا ہے محمد نے فرمایا ہاتھ چکو تو بولو سبحان اللہ ویسے سبحان اللہ کہندے ہیں بندہ کدے مریا نہیں مرے گا میں ذمہ دارا بولو محبت سبحان اللہ اللہ سلامت رکھے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اے او غلام عمر جن نے جے کلمہ نہیں پڑھیا ایک دیاڑے ابو جہل نے بندے کٹھے کر لے انہیں آکھیا بے گل لے کون ہے جڑا تواڈے وچوں محمد دا معاذ اللہ سر لے کے آئے گا عمر اٹھے جی میں لے کے آؤنا تے جدوں اٹھے نا میں لے کے آؤنا ننگی تلوار ہاتھ دے وچ تورے رستے دے وچ صحابی رسول ملے پوچھیا بڑے غصے دے وچ کدھر جا رہے ہو کیا پیچھے ہٹ جا اج میں محمد سر لین واسطے جا رہا صحابی رسول بول کے آندے نے کس محمد دیاں گلاں پیا کرنا ہے او دا سر لین واسطے جا رہے ہیں پہلے اپنے گھر جاتی مار اسے محمد دا دین تیرے ویڑے پہنچ گیا ابھی چلے نے ہاتھ نہیں چکے نال دا اسرا کر کے بولو سبحان اللہ اسے محمد دین ویڑے کی ہویا تیری بہن تے تیرے بہنوئی نے اس محمد دا کلمہ پڑھ لیا غصے دے اندر واپس پھر مڑے بڑی چلتی تھی نال دروازے تک زور زور دے نال دروازہ کھٹکھٹایا بہن اندر بیٹھ کے قرآن پہیاں پڑھ دیا قرآن ہر شے میں ویکھے نے ہاسپٹل دے اندر جڑے دل دے مریض ہوندے نا دل دے مریض اوتھے وڈا جہا کڈیالو جی جاؤ نا وڈا جہا دل لگا وڈا جہا دل لگا اجاز بھائی ڈاکٹر اندر دوائیاں دیندے نے سی جی کر یہ کر وہ کر تو دل دے اوتے لکھے الا بذکر اللہ تطمئن القلوب وہ بھی آندے نے اصل سکون جڑے اللہ دے ذکر دے وچ دل نو سکون اصل اللہ دے ذکر دی وجہ نہ ملے گا سمجھو ہے عمر نے دروازہ کیتے پہن اندر قرآن پہ پڑھتے ہیں دروازہ کھلیا پہنا تے پھر پیراں دے آواز پہچان لیندیاں نا عمر کے اندر جو میں سنے ہیں سچ سنے ہیں توجہ ہے تو بولو سبحان اللہ بہن بول کے آندیاں نے ہاں ٹھیک سنے میں پوچھیا تسا محمد دا کلمہ پڑھیا وے بہن بول کے آندیاں ہاں میں محمد دا کلمہ پڑھیا میں عمر نے مارنا شروع کر دیتا جڑے ویلے ماری جا رہے نے نوجوانوں تے عمر بول کے آندے نے تسو کلمہ چھڈنا کہ نہیں چھڈنا بہن بول کے آندیاں نے نہ چھڈا تے کی کرے گا عمر بول کے آندے نے میں تیری جان لے لواں گا بہن بول کے آندیاں نے ویرا جان جاندی ہے تے تر جاویں پر محمد دا کلمہ نہیں چھڈنا ایویں نہیں کسی نے آکھیا اے عشق نہیں ڈردا مادی کولا پاویں سولی چڑی نام پہ جاوے اے عشق نہیں ڈردا مادی کولا پاویں سولی چڑی نام پہ جاوے اے سرنی چکدا سجدے چاں اے سرنی چکدا سجدے چاں پاویں سرنے زیتے چڑی جاوے اے عشق نہیں ڈردا موت کو توجہ ہے اللہ کرے تو واڑی توجہ میرے بل ہو جائے بابا نہ بولو سبحان اللہ
لو جی ختم شریف شروع ہونے لگا پڑھ دئیے ختم پڑھ دیے لو جی ختم پڑھنے لگے بزرگ فرماتے نے ختم پڑھ دے توجہ ہاں جی اچھا ان ووٹ پا لیے وہ اندر ختم پڑھ لیے تو اس نے گل پوری کرو گل پوری کر لیے پوری کر لیے تہاڈا نام کی ہے تہاڈا نام کی ہے سبحان اللہ جی سبحان اللہ کیسا رنگ پایا ہے جانا تو نہیں کتے نہیں جانا تے جانا تے پھر تانوں اجازت توجہ ہے نہیں بولے محبت نہ بولے سبحان اللہ ہاں ناراض نہیں ہونا بھائی بڑی محبت نال نے 3 سال 4 سال لا کے بیچارے نہیں بچ گئے تے تسی اندے ختم پڑھ دے ہیں اللہ تانوں سلام رکھے محبت نہ بولو سبحان اللہ لو جی گل مکمل کر کے میں کر دینا انشاءاللہ سنو ماریا بڑا ماریا خون نکل آیا جدو خون نکلے ہے نا تے عمر آندے نے یہ تے میری بہن ہو سی جڑی کدے میرے سامنے بولی نہیں سی اج بول دی پئی عمر آندے نے اے نہیں بول دی اے دے وچ کچھ جڑا بولدا پیا وے اے دے وچ جڑا بولدا پیا تے عمر دے دل دی دنیا بدلی تے ہاتھ جوڑ کے آندے نے او جڑا تسی میرے اوندیاں پیاں پڑھدیاں سو کی سی آکھیا قرآن سی کیڑا قرآن آکھیا جڑا محمد تے نازل ہویا اچھا تے کی پڑھ دیاں پئیاں سن طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ عمر آندے نے طٰہٰ کی ہے بہن آندی اے ویرا عربی زبان دا لفظ ہے آکھیا میں عربی میرا باپ عربی دادا عربی مینوں سمجھ نہیں آ رہی آکھیا طٰہٰ محمد دے متھے دا نام ہے عمر آدھے نے ہون قرآن نہیں پڑھنا جدے متھے تو قرآن شروع ہوندہ ہے انہوں تے سامنے قرآن پڑھیا جائے گا پڑھن دا بھی سواد آئے گا تو سنن دا بھی عمر کہندے نے لو جی مینوں غلام بنا کے نہ تیرا محمد دی غلامی دا پٹا پا کے تے محمد دے بوبے تے لے چلو تے آکھیا ویرا چل محمد دی غلامی دا پٹا گلے دے وچ پایا حضرت عمر نے تورے تورے جا رہے نے صحابہ دیاں دوڑاں لگ گئیاں توجہ ہے جنی محبت نہ بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کرنے جڑے بلے عمر یہاں نکل کے جا رہے ہیں عمر نے میرے نبی نو ویکھیا کوئی نہیں لوگاں دیاں گلاں سن دے رہے ہیں پر جدوں عمر میرے نبی دی بارگاہ دے وچ گئے نے دیکھیا جے قرآن نے کیویں تبدیلی لے آندی سنیا جے نوجوانوں توجہ کریا جے صحابہ دیاں دوڑاں لگ گئیاں کوئی ادھر جا رہا وے کوئی ادھر جا رہا وے میرے نبی نے فرمایا کی بنیا جے عرض کیتی کملی والے عمر آ گئے عمر آ گئے میرے نبی فرما دینے بہ جاؤ عمر آیا کوئی نہیں عمر نو بلایا گیا آکھیاں عمر نہیں آیا عمر نو بلایا گیا وے عمر میرے نبی دی بارگاہ دے وچ آئے نوجوانوں ہاتھ بننے ہوئے نے جڑے ویلے ہاتھ بننے نے انج کر کے اکھیاں چکیاں نے اکھ چک کے محمد دے مکھ اتے رکھی ہے ٹک ٹکی لگا کے میرے نبی دے مکھ نو ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے تے عمر نے ویکھیا محمد دے حسن نو تے ویکھ کے آندے نے میں کو جی میرا دل برسانا میں کیویں سلام اے باوا وہ بیڑے میرا بڑی داناگی پئی لکھی وسیلے پاوا وہ نام سونی نام سونی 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 تنا گن پل میں کیویں
مناوا حسرتی رضیا حضرت بابا کتے روندی نہ مری جاوا. سامنے عمر کھڑا ہاتھ جوڑ کے عرض کرتا سونیا کلمہ پڑھاؤ. نہیں بولے چا بولو سبحان اللہ. سونیا کلمہ پڑھاؤ. میرے نبی نے کلمہ پڑھایا تے زور فرماندے نے عمر ہن جانا ہے. آکھیا نہیں جان جوگا تو سان چھڈیا ہی کوئی نہیں. ہن میں تہاڈا غلام ہاں. مت اس نو لیا کرو کہ یار اے مدرسے بچے نو بھیجن دے ہیں. کوئی بندہ نے آکھے کہ بڑے ٹکر دی وجہ تو رزق دی وجہ تو بچے نو مدرسے پا چھڑیا. خدا دی قسم یاد رکھیا جے دنیا دا واحد ادارہ اوے او مدرسہ جتھے بچے اللہ دا فرمان تے نبی دا فرمان پڑھ کے تے سیکھ کے نکل دے. میں اگلے دن ایک فیس بک تے میرے والے ویکھیا جے فیس بک تے میں دیکھنے کہ یونیورسٹی دے اندر پی ایچ ڈی کیتی انہاں لڑکیاں نے تے سارے نو ایوارڈ ملے. تے ایک انٹرویو لین والا میڈیا دا بندہ کی آندا پتہ کی آندا انہوں آندا جی پی ایچ ڈی کر لی جی کر آندا جی پنجواں کلمہ سناؤ. او سنادا پانچواں کلمہ سو کی آندا پیا پانچواں کلمہ استغفار اللہم انا نستعینک و نستغفرک. اے میں اوریجنل گل سنا رہا پی ایچ ڈی کیتی ہے تے لیکن پتہ ہی کوئی نہیں پانچویں کلمہ. اسی نکاح پڑھن جانے ہیں نا حضور تے نکاح جدو کلمے پڑھائے جاندے ہیں نا لا الہ الا اللہ محمد رسول اللہ اشہد ان لا الہ تے جی میں مولوی صاحب نے فارغ ہونا ہے تے نال ہی ڈی جے لگنا تے پھر سمجھ مک جانی پھر چاکا او جی بندے سن نہ دیو تے او دی وجہ دے نال منڈا ساڈا چکدا پیا سی اوتھے نہیں چاکا. میرے دوستو یاد رکھیا جی بچہ پیدا ہوئے تھوڑا جا سمجھ رکھے تو مسجد دے وچ بھیجو نال مدرسے دے وچ بھیجو قرآن سکھے کلمہ نو آنا چاہیے. مرتے وقت انگلش دے لفظ نہ بولے میں خلاف نہیں اس نے پڑھنا چاہیے. انہوں کلمہ آئے مردے وقت کلمہ نصیب ہو جاوے. بغداد دی گلی دے اندر پتر یتیم ہو جائے تے ماں پکڑ کے نہ لے آکے درزی دی دکان تے آکھے لو جی درجی دے نو کام سکھاؤ تے قریب حضرت امام اعظم ابو حنیفہ دا مدرسہ. گل بڑی پائیدہ دے سنو. امام اعظم ابو حنیفہ میری ساری تقریر ایک پاسے تے اے گل ایک پاسے. امام اعظم ابو حنیفہ دا مدرسہ تے ماں نے پتر نو درجی دے کول بھیجیا تے پتر جدوں گلی دے وچوں نکلیا نا جویں مدرسہ تو نکلو تے اگے جاؤ تے اندر قرآن پڑھن دی آواز آ رہی ہے تو بچے نے نا دیوار دے نال انج کر کے نا کان لائے. نہیں بولے چاہ بولے سبحان اللہ. کان لائے تے انہیں ویکھیا اندروں قرآن پڑھن دی آواز. وہ سارا دن اتھے کھڑا رہا سندا رہا سارا دن سنیا انہیں قرآن. دکان تے نہیں گیا. اگلا دیہاڑا آیا پھر اندر چلا گیا کلاس دے وچ بیٹھ گیا. امام اعظم ابو حنیفہ نے پیار کیتا او دے نال. 7 دن ہو گئے تے بچہ دکان تے نہیں جا رہا. درجی نے سنا بھیجیا پتہ کرو دا. انہوں نے کہا تیرا بچہ نہیں آ رہا. ماں نے لب دیا لباندیاں تے جدو ویکھا مدرسے وچ پھٹی تے رکھ کے قرآن پیا پڑھدا ہے تے ماں نے منہ دے تے تھپڑ ماریا. اس بچے دے تھپڑ ماریا تے آندی اٹھ تینوں پتہ نہیں تیرا باپ کوئی نہیں چل کم سکھ جا کے کوئی اپنے پیراں تے کھڑا ہو جائے گا. اگلا دیہاڑا آیا تے پھر اوتھے تے ماں پھر آئی تے ماں امام اعظم ابو حنیفہ نو پتہ کی آندی ہے مولوی جی تمہانوں سمجھ نہیں آتی ادا پیو کوئی نہیں میں کہنی اپنی پیراں تے کھلو جائے. امام اعظم ابو حنیفہ فرماندے نے میں اپنی اس ولایت دی نگاہ دے نال پیا ویکھنا یہ بچہ آن والے وقت دے اندر بڑا ہی بادشاہ بنے گا. انہیں آکھے مولوی انجی کہانیاں سناندے نے مینوں مطمئن کرنے واسطے. وہ غصے نہ چھڈ کے تر گئی تو جانے یا تیرا کام جانے تو میری نہیں مننی. قرآن پاک حفظ کیتا درس نظامی کیتا تے جدو واپس آن لگے نا وہ پتہ کون ہے وہ بچے دا نام سی حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ. وقت امام بنے
ਤੇ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਯਹੂਦੀ ਸੀ, ਮਕਾਨ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ, ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਕਿ ਥੜਾ ਵਧਾ ਦੇ ਤੇ ਲੰਗਰ ਦੀ ਰੁਕਾਵਟ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਆਪਣਾ ਮਕਾਨ ਬਣਾ ਰਿਹਾ। ਕਈ ਬੰਦੇ ਇੰਜ ਵੀ ਕਰਦੇ ਆ ਨਾ, ਰਸਤਾ ਤੇ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਤੇ ਅਸੀਂ ਰਸਤੇ ਬੰਦ ਕਰ ਛੱਡਨੇ ਆ। ਸੁਣੋ ਨੌਜਵਾਨੋ, ਇੱਥੇ ਬੰਦ ਕਰਾਂਗੇ ਤੇ ਸਾਡੇ ਅੱਗੇ ਰਸਤੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਵੀ ਬੰਦ ਹੋ ਜਾਣਗੇ, ਇੱਥੇ ਖੋਲਾਂਗੇ ਤੇ ਅਗਲੇ ਰਸਤੇ ਵੀ ਆਸਾਨ ਹੋ ਜਾਣਗੇ। ਸੁਣੋ, ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਮਾਂ ਦੇ ਉਹਨੂੰ, ਉਹ ਯਹੂਦੀ ਨੂੰ ਆਂਦਾ ਪਿੱਛੇ ਹਟ ਬੇਵਕੂਫਾ, ਕੀ ਕਰਨਾ ਪਿਆ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਚੱਲ ਜਦੋਂ ਤੇਰੇ ਊਂਠ ਲੱਦੇ ਸੋਨੇ ਦੇ ਆਣਗੇ ਮੈਂ ਪਿੱਛੇ ਕਰ ਲਵਾਂਗਾ। ਅੰਦਰ ਗਏ ਤੇ ਅੰਮੀ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਅੰਮੀ ਜੀ ਸਲਾਮ ਲਿਆ, ਮੈਂ ਆ ਗਿਆ ਵਾਂ। ਆਂਦੇ ਨੇ ਅੰਮੀ ਜੀ ਕੋਈ ਖਾਣਾ ਮਿਲ ਜਾਏਗਾ, ਰੋਟੀ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੈ। ਮਾਂ ਨੇ ਸੁੱਕੀ ਰੋਟੀ ਦਿੱਤੀ। ਜਦੋਂ ਸੁੱਕੀ ਰੋਟੀ ਦਿੱਤੀ ਹੈ ਨਾ ਮਾਂ ਨੇ, ਤੇ ਆਖਿਆ ਅੰਮਾ ਕੋਈ ਪਰਾਠਾ ਸ਼ਰਾਠਾ ਮਿਲ ਜਾਏਗਾ, ਬਿਰਿਆਨੀ ਮਿਲੇਗੀ। ਮਾਂ ਦੀ ਤੈਨੂੰ ਮਾਂ ਆਖਿਆ ਸੀ ਨਾ ਕੁਝ ਸਿੱਖ ਲੈ, ਅੱਜ ਕਮਾਈ ਕਰਦਾ ਨਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਪਲਾਓ ਵੀ ਬਣਾ ਕੇ ਦਿੰਦੀ, ਪਰਾਠੇ ਵੀ ਬਣਾ ਕੇ ਦਿੰਦੀ, ਹੁਣ ਤੂੰ ਕਮਾਇਆ ਕੁਝ ਨਹੀਂ। ਉੱਥੋਂ ਵੀ ਆਪ ਮਾਯੂਸ ਹੋ ਕੇ ਨਿਕਲੇ ਤੇ ਬਗਦਾਦ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਰਸ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਦੁਨੀਆ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਇੱਕ ਵਡੇਰਾ ਜਿਹਾ ਬਾਬਾ ਪੁੱਛਦੇ ਨੇ ਇਹ ਕਿੱਧਰ ਗਏ ਨੇ ਲੋਕ? ਤੇ ਉਹਨਾਂ ਕਹਾ ਪੁੱਤਰ ਸਾਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਮਹੱਲ ਵਿੱਚ ਇਕੱਠੇ ਹੋਏ ਨੇ, ਮੌਲਵੀ ਵੀ ਉੱਥੇ ਇਕੱਠੇ ਹੋਏ ਨੇ, ਦੁਨੀਆ ਇਕੱਠੀ ਹੋਈ ਹੈ। ਆਖਿਆ ਕੀ ਹੋਇਆ? ਉਹਨਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਮਸਲਾ ਹੱਲ ਪੇ ਕਰਦੇ ਨੇ। ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਗਏ ਨਾ, ਇਮਾਮ ਅਬੂ ਯੂਸੁਫ ਛੋਟੀ ਉਮਰ ਬੱਚੇ ਨੇ ਜੇ, ਛੋਟੀ ਉਮਰ ਹੈ, ਇਹ ਬੱਚੇ ਨੇ, ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ। बड़े बड़े मुफ्ती, मसला की है? एक दिहाड़े मियाँ ते बीबी दोवें बैठे सन, हारून रशीद उन्हां दी बीबी, ते बीबी ने एवें गल्लां गल्लां विच आखिया जा तू ते है ही दोज़खी। साडे घरां च भी लड़ाई होई ते पहले बीबी इंज ही हुंदा ना, बीबी आकड़ जांदी ओ तू ते है ही दोज़खी। इंज भी उन्हें जन्नत ते दोज़ख दे ओदे टिकट ओदे कोल ने, ते बंदा भी नहीं बात आउंदा, ओ भी गालियां कढदा, दर्जन दर्जन गालियां। घरां दे माहौल खराब होए ने। नौजवानों याद बच्चियां पे असर पेगा ना, ना इंज ना करो। उन्हें आख्या जी तू तो है ही दोज़खी है, तो उन्हें गुस्सा चढ़िया। उन्हें आख्या जे मैं दोज़खी नहीं, मैं जन्नती हाँ। उन्हें आख्या जे मैं दोज़खी हाँ फिर तेनों तलाक है। हुण मसला उन्होंने बाद च होश आया, मैं की कह बैठा वा हुण तलाक बचानी। मसला हल ये करना है कि बादशाह जिहड़ा ना वो जन्नती है। ते आप उठे, छोटी उम्र उठ के खड़े हो गए, मैं मसला दसना। एक मौलवी आंदा ओए बैजा मुंडिया, बड़े बड़े बाबियां को मसले हल नहीं हो रहे, तू मसला हल करना है। आप तो उम्र छोटी आंदे ने, इलम किसी दे प्यो दी विरासत नहीं, मैं दसांगा। पूछया ए जुमला सुनो। आप फरमाते ने, इमाम अबू यूसुफ फरमाते बादशाह दी गल विच जिंदगी दे अंदर जालिम ते मजलूम, अमीर ते गरीब, इन्हां दा फैसला तुहाडे कोल आवे। तुसी रब दे कोलों डरदे होया, तुसी जिहदे ते जुल्म होया ते ओ जिहड़ा माड़ा बंदा ओदा साथ दिता होए, ओदा माड़े बंदे दा साथ दिता होए। कसूर किहदा? तगड़े बंदे दा। लेकिन तुसां तगड़े दा साथ नहीं दिता, किहदा दिता साथ? बोलो किहदा दिता? माड़े बंदे दा। उन्हें आख्या बड़ी बार मैं रब को डर के ये माड़े बंदे का साथ दिता है ते मजलूम का साथ दिता है। आप फरमाते ने तू फिर दोज़खी नहीं, तू जन्नती नहीं। बोले मब्बा ना बोलो सुभान अल्लाह। ते उन्हें आख्या ओए मुंडिया दलील दे कुरान दे विचों, ते आपने फिर कुरान पढ़ के सुनाया, हाथ चुक के मब्बा ना बोलो सुभान अल्लाह। आप फरमाते ने वाली मन खौफ मकाम रब्बिही जन्नतान, वाली मन खौफ मकाम रब्बिही जन्नतान। फरमाते ने रब फरमाता नमाजा पढ़ो एक जन्नत मिलेगी, रोजे रखो एक जन्नत मिलेगी, ज़कात देवो एक जन्नत मिलेगी। पर जेड़ा रब कोलों डर जांदा वे, रब दो जन्नतां देंदा वे। नौजवानों बादशाह ने जफा मारिया ते मार के आख्या वाह मुंडिया कमाल कर छड़िया ही, पलाओ भी पके देगा भी बन गई, लंगर तकसीम किए जा रहे हैं, तलाक बच गई है। नौजवानों याद रखिया जे इमाम अबू यूसुफ की छोटी उम्र है, बादशाह अपने महल दे विच ले गया, पिस्ते दा मिल्क शेक भी पिलाया, ते जदों जान लगे ने ऊँट लद्दे सोने दे भी दिते ने, आप ही ऊँट लद्दे सोने दे ले गए, अपने घर वाले आ रहे ने, ओ यहूदी खड़ा में फरमाते ने पीछे हट जा,
तू आखिया सी जिद्दन तेरे ओठ सोने दे लदे आन गए वेखिया गए नी चुक मकान पिछे हट जा उन्हें अपना मकान पिछे कर लिया सुने जे नौजवानों तवज्जो करें जे जेड़े वेले घर दे करीब गए ने अपनी मां नू आखिया नी अम्मा सफाइयां कर दे पुछया पुत्रा की बनया वे अम्मा पिछे वे ओठ सोने दे लदे आ रहे ने मां परेशान हो गई आखिया पुत्रा कित्थों लैके आया मैं इमाम अबू यूसुफ दियां अखां दे विचों आंसू आ गए रो के आंदियां नी अम्मा जिस कुरान नू गल्लां करदी रही है अजे ते मैं ओदी एक आयत पढ़ी है रब ने इन्ना दिता मैं जे पूरा कुरान पढ़ा रब किन्ना कु देवे कुरान दी बरकत जे मेरे दोस्तों मेरा एको पैगाम है 5 नमाज़ां पढ़ो उठ के कुरान पाक दी तिलावत करो कदी छोटे छोटे होई दी सी ना असी ईमानदारी वाली गल है कि मस्जिद दे विच सारे पहुंचे हुंदे सी सारे असी मस्जिद दे विच जाने सां ते बगैर किसी आखे कुरान खोल के सारी दुनिया बैठी हुंदी सी हुण ते रिवाज ही खत्म हो गया हुण ते रिवाज ही खत्म हो गया मेरे दोस्तों याद रखे जी जिंदगी दा पता कोई नहीं किस वक्त मौत आ जाए ते अज दा मेरा पैगाम है कि वादा करो असी कुरान दी तिलावत भी करांगे ते अपने बच्चों भी मस्जिद दे विच भेजांगे खुद भी सीखांगे ते इन्हां नूं सिखावांगे भी तो मेरी दुआ है कि